وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كان الله ليعذبهم وأنت فيهم. اسپیکر چیک کرو، اسپیکر چل رہا ہے؟ کائنات دے رنگ برنگ کھانے، کائنات دے رنگ برنگ کھانے، تیرے جواں دی روٹی تو میں وار دیواں. وس لگے چن فلک دا لا کے، وس لگے چن فلک دا لا کے، گنبد خضرا دی چوٹی تو میں وار دیواں. ماشاءاللہ آج چپ دا روزہ، اللہ برکت فرمائے، اللہ قبول فرمائے. ملے آسا جے موسیٰ کلیم والا، ملے آسا جے موسیٰ کلیم والا، تیرے ہاتھ دی سوٹی تو میں وار دیواں. مینو شہن شاہی دے تاج لبن، مینو شہن شاہی دے تاج لبن، سونے محبوب دے نالین تو میں وار دیواں. حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے، جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار، لجپال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش گنج بخش فیض عالم. درود و سلام اس ہستی مقدس دے، میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں اپنے سوہنے نبی، اپنے آخری پیغمبر جنہ دے بارے تورات دے اندر انجیل اندر صاحب نعلین بھی کیا گیا ہے. وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، جو بولے تے اللہ دے حکم نال، اس پاک پیغمبر دی ذات مقدس دے
رہبر کامل والی بطحا بدر الدجا تے میرا مالک میرا اللہ ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختان دے پتیاں نالو زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سہنے نبی تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے۔ صاحبو ساتھیو مسلمان بھائیو، میرے پیغمبر میرے آقا میرے مرشد دی ہر ادا اللہ نے امت لئی دین بنائی اور میرے پیغمبر اس امت دے اندر وجود مقدس دے اعتبار نال جسم پاک دے اعتبار نال مجسمہ برکت نے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ، میرے محبوب تسی ہوو تے میں عذاب پہ جاں انج نہیں ہو سکدا، تہاڈا وجود انہاں دے اندر باعث رحمت بھی ہے باعث برکت بھی۔ میرے پیارے نبی نال ہر جڑی ہوئی چیز ناخن مبارک لعاب دہن وال مبارک لباس مبارک میرے پیغمبر دے نالین مبارک میرے پیغمبر دے نال ہر جڑی ہوئی چیز جو میرے نبی نے استعمال کی تھی، جس سواری تے میرے پیغمبر میرے آقا بیٹھ گئے ساریاں سواریاں چو آلہ ساریاں سواریاں چو بہتر میرے نبی نے جس لباس نو پہن لیا او لباس ساریاں لباساں چو آلہ بن گیا۔ اور میں بڑی محبت بڑے پیار نال عرض کراں کہ سوہنے نبی دے آثار جوتے مبارک ہون یا ناخن مبارک ہون، بلکہ مینوں یاد آیا سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ فرمایا اے وال سوہنے مصطفیٰ دے اے بال مبارک میرے پیغمبر میرے آقا دے، فرمایا جدوں میں فوت ہو جاواں میرے کفن دے اندر انہاں نو رکھ دینا، میرے کفن دے اندر انہاں نو رکھو گے برکت مل جائے گی۔ میرے بھائیو میرے پاک پیغمبر میرے سہنے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پسینہ میرے نبی دا مدینہ، بلکہ مینوں یاد آیا سرکار مدینہ دا پسینہ نبی دے غلام استعمال کرن تے کہن دنیا دیاں امبر کستوریاں سارے لگا لو، لیکن ایویں تھوڑا جہا پسینہ مکی مدنی سرکار دا لگا لو، ایسی خوشبو ایسا ماحول بن جاندا ہے کہ جس ماحول دے اندر رب دے پیغمبر دا پسینہ سب تو اعلیٰ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے اج دے اس خطبہ جمعہ دے اندر، بلکہ میں ایک اور اشارہ کر دیاں نبی پاک دے آثار نالین مبارک تو برکت لینا یا نالین مبارک تو فائدہ لینا دنیاوی یا اخروی، نبی محترم دے ناخن مبارک پسینے مبارک تو کسے بھی آثار تو میں سمجھنا میرا عقیدہ کہ نبی پاک دی ہر چیز با برکت ہے، ہر چیز رحمت والی ہے۔ اور پھر میرے پیغمبر دیاں چیزاں مثال دے طور تے چھوٹی جی بات اشارہ کرا، جیڑا مسلمان ہے
انہوں فائدہ ہی فائدہ، جڑا ایمان والا ہے انہوں فائدہ ہی فائدہ۔ عبداللہ بن عبید گال اندر میرے سوہنے نبی نے اپنا کرتا اتار کے پایا، لعاب دہن پایا، عرض تو آواز ہوندی ہے سوہنے استغفر لہم او لا تستغفر لہم وَإِن تستغفر لہم 70 مرہ، 70 واری بھی اے دے واسطے پناہ منگو، بخشش منگو، دعا کرو تے قبول نہیں ہوئے گی۔ کیوں؟ اے نہ تو آڈے تے ایمان لا کے آیا، نہ میری ذات تے ایمان لا کے آیا۔ منافق نو، کافر نو، فاسق فاجر یہودی عیسائی نو فائدہ نہیں ہوئے گا، فائدہ انہی ہوئے گا جدہ عقیدہ توحید ہوئے گا اور رہبر کامل جناب محمد۔ پھر کہہ دو ذرا عزیزان ایمان، میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دیاں عظمتاں، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں شاناں جے تھم ہنانا میرے پیغمبر نال کھڑے نے، میرے آقا نے ٹیک لگائیے اور میرے پاک پیغمبر علیہ السلام نو انصاریہ صحابیہ نے منبر بنوا کے پیش کیتا، میرے پیغمبر نے تھم ہنانا انہوں چھاڑ دیتا، ادھے تو الگ ہو گئے نہیں، لیکن میں صدقے جاواں نسبت مصطفیٰ بڑی چیز ہے۔ میرے پیغمبر دیاں نسبتاں، میرے پیغمبر تا تعلق، میرے پیغمبر دے جسم پاک نال آج تھم ہنانا لگ گیا، عزتاں عظمتاں بد گئیاں۔ اور مسلمانوں جڑا یسرب اس دنیا دے اندر ایسا شہر جدے تو دنیا نفرت کر دی، قتل و غارت، لڑائیاں تے دہشت گردیاں اور روز تے پہنچیاں ہوئیاں، پر میرے پیغمبر آئے نہیں، مدینہ پاک اندر بہاراں آ گئیاں، میرے پیغمبر دے قدم مبارک لگے، میرا داتا میرا اللہ اعلان کر رہے ہیں لا اقسم بہذا البلد۔ یاسر بھائی تھوڑی جی محبت چاہی دی ہے، اللہ برکت دے، بیس تھوڑی جی کم کر کے ٹربل تھوڑی جی کھول دیتی جائے بھائی، ذرا محبت نال ایک باری ایڈوانس کبو ہاں سبحان اللہ۔ عزیزان ایمان، میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، میرے پاک پیغمبر علیہ السلام اج مدینہ پاک اندر مسجد نبی دے اندر شہر مدینہ، جس مدینے پاک اندر میرے نبی دیاں تنیاں لگیاں، نالین مبارک سمیت آئے نے، پروردگار آکھیا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ آکھیا سونیا مینوں انہاں گلیاں دی قسم جتھے سونیا تیرے قدم مبارک لگے نے، اور مسلمانوں میرا پیغمبر جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا، اے محبوب کل سونا ختم الرسل جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا، اے عبداللہ دا چن سونا دکھیاں دا سجن کیویں توحید نو بردیندا گیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے نالین دا تذکرہ، میرے پیغمبر دے جوتے مبارک دا تذکرہ، میرے پاک پیغمبر علیہ السلام جس جوتے نو پہن دے، میرے پیغمبر دا صحابی، میرے پیغمبر دا جانثار، میرے پیغمبر دا پیداکار، ادا تذکرہ کردہ، ذرا توجہ کرنا اس بات وال۔ بخاری پاک دے الفاظ، بخاری شریف دی حدیث، میرے اپیرا امام قتادہ
رحمت اللہ علیہ حضرت نبی پاک دے غلام والا اور مسلمانوں اتابعی میرے پیغمبر دے صحابی حضرت انس والا رضی اللہ تعالی میرے پیغمبر دے کولوں پوچھے آندہ سونے پیغمبر دیاں خدمتاں کی دیاں پیغمبر دیاں غلامیاں اختیار کی دیاں آکھیا پیغمبر دی خدمت 10 سال کرنے والا میرے پیغمبر دا صحابی حضرت انس رضی اللہ تعالی فرمایا انہی عظمت میرے پیغمبر دے نالین دا تذکرہ میرے پیغمبر دے جوتے مبارک کیسے حضرت انس نے فرمایا میرے پیغمبر دیا سے جوتے نے کہ جنہ دعا دے اتے تسمے لگے ہوئے نے میرے آئیرہ چپل نما اور کھیڑی نما یہ جوتے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے حضرت عبید بن چری جرائد رحمت اللہ علیہ میرے آقیرہ اس تابعی نے سوال کیتا یہ بھی بخاری پاک دے حوالے نال حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی فرمایا نبی پاک دے جوتے کیسے پیغمبر علیہ السلام جڑے جوتے پہن دے نالین مبارک باندے میرے آقا دے نالین کیسے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی میرے آقیرہ عملن کس طرح چل دینے آج جوتے پا کے باہر نکلے میرے آقیرہ عبید بن چرید نے آکھے آؤ کہ میں عبداللہ بن عمر نو ویکھے آؤ جڑا جوتا پایا چمڑے دیاں جوتیاں اور چمڑے دا جوتا پہن کے نکلے انہاں دے اتے وال کوئی نہ وال الگ نے میں آکھے آ یہ جوتا کیوں اس طرح دا پایا تے میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڑے لاؤ تے پیارا صحابی بولے آؤ آندہ تے سوال کر لیا تے سن لاؤ سونے نبی دی ادا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیا ادا او سونی سونی تیری ہر ادا سونے فلکا والے بیا کر مرحبا سونے فرمایا میں پاک پیغمبر علیہ السلام اپنے آقا نو چمڑے دی جوتی پہنتے آوے کے آؤ اور جڑا چمڑے دا جوتا میرے پاک پیغمبر علیہ السلام پہنے آؤ او دی کبیعتے وے او بالکل پلین نظر آؤں او دے دیوال کوئی ناؤ اس طرح سمجھ جس طرح چمڑے دا خساؤ چمڑے دی جوتی پہنن والا میرے یقیرہ کوشش کر رہا اچھے تو اچھا موتی اے میں نو خسا بنا کے دوے یہ جوتا بہن بنا کے دوے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی فرمایا میں اس وجہ تو انہ جتیاں نو پسند کرنا واؤ اس وجہ تو میں انج دا جوتا پہننا واؤ انا احبو البسہا میں صدقے جاؤں پاک پیغمبر علیہ السلام دے غلاماتوں فرمایا انا اس وجہ تو محبت کرنا اس وجہ تو میں انج دا جوتا پہننا انا احبو البسہا پاک پیغمبر علیہ السلام اس طرح دا جوتا پہن دے میرے آقا اس طرح دے نالین پان دے اس وجہ تو میں اس طرح دیاں جوتیاں پانا پسند کرنا واؤ کہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دی ادا میرے سونے نبی دائے طریقہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اس طرح دیاں جوتیاں پہن دے اس وجہ تو میں انہوں پانا اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا ایک غلام جوتے پہن دے آخر وجہ کی کہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے اس طرح دیاں جوتیاں پائیاں میں بھی اس طرح دیاں پا کے وخا دیواؤ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دالار لاؤ دے پیارا صحابی مسند احمد دے حوالے نال عرض کرنا چاہنا میرے
عقیرہ ذرا توجہ کرنا وہ عمر بن حریث آئے رضی اللہ تعالیٰ فرمایا میں پاک پیغمبر علیہ السلام اپنے آقا دیا قدمہ مبارکہ دی طرف اس طرح میری نظر پئی ہے تے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دی جدوں میں انداز دیکھے آؤ حالت نماز اندر اور مسلمانوں اے میرا نبی اے تیرا پیغمبر اے کون ہے بزہا دے چہرے والا اے کون ہے پلہ دیا سلپاں والا علم نصرح اللہ کا صدرک دے سینے والا ما زاغ البصر وما طغاتی آنکھیاں والا وما رمیتا اس رمیتا دے حتاں والا یہ کون جدے بارے میں کہہ دینا چاہنا مینو شان شاہی دے اور مینو سین شاہی دے تاج لبن سونے محبوب دے نالین تو وار دے ماؤ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا لاڈ لاؤ میرے پاک پیغمبر علیہ السلام دا جانثار میرے پیغمبر دا پیداکار میرے آقا دا ایسا لاڈ لاؤ آکھیا میں پاک پیغمبر علیہ السلام انہوں نے تکیا حالت نماز اندر کہ میرے پاک پیغمبر علیہ السلام نماز ادا کر دینے مسند احمد دے حوالے نال عرض کر رہے آؤ کہ سرکار مدینہ اج نماز پڑھیے تے جوتیاں سمیت پڑھیے میرے یقیرہ ذرا توجہ کرنا اے میرے پیغمبر دے انداز نے میرے پیغمبر دیاں اداواں بلکہ میں اس طرح عرض کر دے آؤ اللہ دا نبی اے دا نام موسیٰ علیہ السلام علی 1,24,000 وچوں میرے نبی دا شان کچھ ہو رہی ہے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ اور شان قرآن کچھ ہو رہی ہے اور موسیٰ گیا کوہ طور ہے پر اوپر فلکان تو جانا کچھ ہو رہی ہے میرے پاک پیغمبر علیہ السلام آج جا رہے نے بلکہ میں عرض کرنا چاہنا حضرت موسیٰ علیہ السلام آئے نے فَخْلَعْنَا عَلَيْكَ إِنَّكَ بِالْوَادِ الْمُقَدَّسِ طُوًى رب دا قرآن موسیٰ علیہ السلام آ رہے نے تے عام تسی سنی یہ گل کہ ماں دنیا تو ٹر گئی ماں فوت ہو گئی تے اللہ نے کہا موسیٰ آج سنبھل کے آئیں دھیان نال آئیں تیرے مگر آج دعاواں والی گل کوئی نہیں رہ گئی اللہ ہر ایک دے ماں باپ نو سلامت رکھ محبت نال کہہ دو عزیزان ایمان میرے مسلمان ویران رب دا لاڈ لاؤ رب دا پیارا حضرت موسیٰ علیہ السلام میرے عقیرہ قدم اٹھائے نے میرا داتا میرا مالی کہہ رہے آکھیا فَخْلَعْنَا عَلَيْكَ آکھیا جوتے اتار کے آنا اپنے جوتیاں لا کے اکے آنا اللہ او دی وجہ کی فَخْلَعْنَا عَلَيْكَ إِنَّكَ بِالْوَادِ الْمُقَدَّسِ حضرت اسعد امیر علی معاویہ صاحب ذرا انہا توجہ انہا لفظ عمل معاویہ علی صاحب کیسا جملہ دل اندر آیا میرے مالک نے کس طرح جملہ پایا آکھیا موسیٰ جوتے اتار کے آنا یہ پاک جگہ تے مقدس جگہ او دی عظمت تو صدقے جاواں جدے کیا دنیا تے آیا کوئی نہیں رب نے انجدہ بنایا کوئی نہیں مسند احمد دے حوالے عمر بن حریث اس حدیث دے راوی نے کہ میرے پاک پیغمبر علیہ السلام سنے چھوڑے مسجد دے اندر حالت نماز اندر نماز ادا کی تھی میرے پیغمبر نے نماز پڑھی فرمایا کیڑے جوتے پہنے ہوئے نے انہوں نے کئی جگہ تے پابند لگے ہوئے نے میرے عقیرہ ٹانکے لگے ہوئے نے اپنی سوئی دے نال میرے آقا اس جناب جوتے دی سلائی کی تھی جوتے نو گنڈیا ہویا اپنے ہتھاں دے نال اینو گنڈ کے پیوند لا کے پہن کے مسجد دے اندر عاجزی انکساری کیسی ہے اگر جتی ٹوٹ جائے انو پیوند لگائے جا سکتے نے میرے عقیرہ نہ کرے کرمان دولتان دا میرے عقیرہ کہن والے دا انداز کیے اندہ بارسا نہ کرمان دولتان دا رب بے بارس کر کے ماں
یار دائی میرے آقا میرے پیغمبر دی عاجزی میرے آقا دی انکساری کہ جڑے نالین تے جوتے پا کے مسجد دے اندر آئے نے انہاں جوتیاں نوں ویکھیا تے پابند لگے ہوئے نے میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا انداز ذرا توجہ کرنا انہاں لفظاں ول بخاری پاک دے الفاظ عرض کر رہا ہوں بخاری شریف دی حدیث اپنی نظرات سامنے کر لو انہاں لفظات ذرا محبت نال غور کر لو میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے ویکھیا اور مسلمانوں ذرا محبت نال غور کرنا میرے پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا آکھیا ابو ہریرہ جدوں بھی جوتا پہننا پہلے سجا پیر پانا میرے آقا جدوں بھی لانا پہلا کھبا پیر لانا اور میرے پاک پیغمبر علیہ السلام دی ادا اور مسلمانوں مسجد کے وچوں نکلنا پہلے کھبا پیر باہر کڈنا اور جدوں کھبا پیر باہر رکھنا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا کہ پہلے سجا پیر پانا تے میرے پاک پیغمبر علیہ السلام اپنی چپل اپنے جوتے مبارک تے اپنا پاؤں رکھ دے سجا پیر پہلے پہن دے اور پہن کے پھر دوسرا باندھے میرے نبی آکھیا ابو ہریرہ لبیک لبیک آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکھیا سونیا حکم کیتا جائے فرمایا ابو ہریرہ جدوں نے جتیاں پانیاں نے پہلے سجا پیر پانا تے پھر کھبا پہننا اور جدوں بھی اتارنا پہلے کھبا پیر اتارنا تے پھر سجا پیر اتارنا ذرا توجہ کرنا ابو داؤد دے حوالے نال ابو داؤد شریف دی حدیث عرض کر رہے ہیں اس حدیث دا راوی کون ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی کہ نبی پاک نے نماز پڑھی ہے حالت نماز اندر میرے پاک پیغمبر علیہ السلام جوتا مبارک پہن لے آؤ تے میرے پاک پیغمبر علیہ السلام آج جوتا اتارے آؤ آخر وجہ کیے آسمانہ تو پیغام آیا ان جبریل آتانی فاخبرانی میرے پاک پیغمبر جناب محمد ذرا اونچی کہہ دو بڑی محبت نال کہہ دو چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں ہو دی شان دا چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں او دی شان دا میری اکھیاں دا نور میری اکھیاں دا نور میرے دل دا سرور میری اکھیاں دا نور میرے دل دا سرور کوئی نہیں او دی شان دا کوئی نہیں او دی شان دا او دی جتی تو میں اپنی پگ نو وارا او دی جتی تو پگ میں وارا او دی جتی تو پگ میں وارا اجے نہیں حق ادائی ساری جماعت خیس قبیلہ نالے باپ مائی اجے لتھا نہیں چاہ میرے سونے ویرا اللہ قاری صاحب نو اپنی رحمتہ نال جنت عطا فرمائے اللہ درجات بلند فرمائے اللہ اپنی رحمت نال مدد فرما ہر ایک تے رحم فرما ذرا محبت نال کہہ دو آمین اجے لتھا نہیں چاہ میرے سونے ویرا کوئی نہیں او دی شان دا چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں او دی شان دا جناب محمد عزیزان ایمان
آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نماز دی حالت دے اندر نالین مبارک پائے ہوئے نے آسمانہ تو پیغام آیا ہو میرے خالق میرے مالک دا میسج آیا ہو آمینہ دلال علیہ السلام اپنا جوتا مبارک اتارے آؤ اپنی کھبی سیر تے رکھ دیتا ہو اور مسلمانوں ذرا توجہ کرنا اینا لفظ عمل میرے پیغمبر دی ایوی ادائے کہ جس جگہ تے نماز پڑھنی ہوئے جس جگہ تے جماعت کھڑی ہوئے جس جگہ تے نماز دی حالت دے اندر جانا پہ جائے اس جگہ تے جوتے اتارنے نے اپنے سجے پاسے نہیں اتارنے بلکہ کھبے پاسے اتارنے نے میری سرکار نے جوتا مبارک اتارے آؤ کھبے پاسے رکھے آؤ صحابہ نماز تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام پوچھے آؤ آکھیا میرے صحابہ آخر وجہ کیے تسا جتیاں کیوں اتاری آؤ آخر وجہ دسی جائے آکھیا سوہنے جدوں اسا تہانوں ویکھے آؤ کہ تسا جوتا اتارے آؤ میاں عمر صاحب توجہ اینا لفظ عمل تسا جوتا مبارک اپنے بدن کے قدمہ تو جدا کر دیتا ہو اسا بھی اتار کے اپنے کھبے پاسے رکھ لے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا ان جبریل اتانی فاخبرانی حدیث ابو داؤد دے اندر آکھیا میرے پاک پیغمبر علیہ السلام کہ آسمانہ تو جبریل آیا ہو میرے واسطے پیغام لے کے آیا ہو آکھیا سہنیا قدم مبارک دے اندر جڑے جوتے پہنے ہوئے نے گلیاں بازاراں جو گزر کے آئے دے لہٰذا اس پیر دی جوتی تے جناب کوئی نہ کوئی ایسی چیز ہے جڑی اللہ نو پسند کوئی نہ ہو کوئی نجاست انو جدا کر دیتا جائے فرمایا میں اس وجہ تو جدا کیتا ہوں اور مسلمانوں اگر جوتے پہن کے نماز پڑھنی ہے تے کم از کم اتمار ہوئے کہ میرے جوتے صاف نے لیکن مساجد دے اندر صفائی ستھرائی تے قلیب تے معاملات نماز جنازہ واسطے جنازگاہ دے اندر کئی دوست پریشان تے پسیمان ہو جاندے نے میرے عقیرہ اگر جوتے پہن لے جان یہ تے حرج اعتراض کوئی نہیں یہ میرے پیغمبر دی ادائے اور سہنی سہنی تیری ہر ادا سہنے آؤ فلکا والے بھی آکر مرحبا سہنے آ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلام انہاں تے اس عمل تے ذرا غور کرنا اور مسلمانوں بخاری پاک دے حوالے نال بات عرض کر رہے آؤ حضرت علقمہ رحمت اللہ علیہ میرے عقیرہ اتابعی اتنی نظر تے اندر کون آیا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلاموں جتوں میں انہا لفظات غور کیتا میری سرکار آئے نے میرے پاک پیغمبر علیہ السلام آئے نے انہا دا غلام کون ہے ذرا توجہ انہا لفظ عمل میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا صحابی ہے میرے آقا دا پیارا جانثار حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی میرے عقیرہ میرے آقا میرے پیغمبر دا صحابی اکے بڑے آؤ توجہ اینا لفظ عمل حضرت علقمہ رب دا پلیت وقت دا امام میرے عقیرہ ایدیاں نصر آؤ اس طرح اٹھی آؤ مسجد دے اندر آیا دو رکعت نماز نفل ادا کی دینے اینا دو رکعتانو ادا کر کے رب نال گلہ کی دیاؤ اندہ سونے میرے مولا میری دعاوے میرے عقیرہ دعا تے غور کرناؤ یہ دعائیہ کلمات اینا تے غور کرناؤ اینا لفظات تے بڑی محبت نال توجہ دیناؤ میری سرکار میرے آقا کائنات دے امام میرے عقیرہ اس جگہ تے جھوتے اتارن حضرت عبداللہ ابن مسعود انہوں اتار لیں دینے میری سرکار دا بستر صاف کرناؤ بچھاناؤ اس وجہ تو صاحب نالین حضرت عبداللہ ابن مسعود نو آنکھیں آگے آؤ کہ میرے پیغمبر تے جوتے اٹھانے والا او دی عظمت دے کیا کہنے او دی شان دے کیا کہنے جیڑا میرے پیغمبر تے نالین سجے کر دے میرے عقیرہ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ ایک وقت دا حاکم وقت دا بادشاہ وقت دا خلیفہ
میرے آقیرہ اے دے بارے دسے آؤ 600 ہجری دے اندر میرے آقیرہ ذرا غور دے کر ایک کتنا وقفہ بندہ 600 ہجری تو بعد آکھیا میں دیکھے آؤ کہ سرکار مدینہ دے نالین اے دے کول آئے نے میرے آقیرہ چل دیاں چلان دیاں دیکھ دیاں پکان دیاں آئے نے انہیں ایک بندہ مقرر کیتا بہترین ایک کمرہ بنایا اس کمرے تے اندر بہترین ماحول بنایا اس تے اندر چھوٹے مبارک سجا کے پھوا کے رکھ دیتے گئے نے اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے یہ جمعہ دا موقع بھائی ابو بکر رفیق آئے نے اور سدھے آکے مل کے واپس لوٹ گئے لیکن سن لو جتھے بیٹھے جے بیٹھے رہنا ذرا محبت دا اظہار کر لو آج مل کے محبت دا اظہار کریے سرکار مدینہ میرے پاک پیغمبر علیہ السلام تے نالین انہیں اس طرح جناب اس کمرے تے اندر اس طرح نالین سجا دیتے نے ایک بندے نو ہر مہینے 40 درہم مقرر کر دیتے انہیں تنخواہ لگا دیتی گئی ہے انہوں مقرر کر دیتا گیا آکھیا جدوں تک تیری زندگی ہے انہاں جوتیاں دا خیال کرنا اتنیاں صفائیاں کرنا انہیں تو مٹیاں جھاڑنا ان نالین دا خیال کرنا تیری اس ذمہ داری ہے میرے آقیرہ اے اللہ دا ولی نماز پڑھ دا القمہ انہیں آکھیا مولا منو کوئی نیک بندہ متھے لا دے میرے آقیرہ نماز پڑھ دے آؤ سلام پھیرے آتے نال ایک بندہ ادا نام کیے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ ابو درداء صحابی رسول قریب آئے القمہ کہی دینے میں دسے آکے میری خواہش ہی کسے نیک بندے دے متھے اللہ لائے دل لگ گیا ہے میں نے دس کتھوں آیا دسے آ گیا میں کوفے والوں آیا تے سوال کیتا اتھے عبداللہ بن مسعود بھی ہیں نے نالین صاحب نالین ہیں نے فرمایا ہاں ہاں ہیں نے ذرا توجہ کرنا اللہ عمل دی توفیق دے ذرا محبت نال کہو ہاں آمین لا اقسم بہذا البلد لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ماشاءاللہ کتھوں کتھوں پروانے آئے گناہ گوجرا میں بیخ رہا گرد و نواتو پورے علاقے چو کتاب و سنت دے پروانے غلام فداکار جانثار رانا شہادت خواہ پٹھی صاحب ماشاءاللہ میری پھپھو دا پیارا تے شہزادہ کتھوں چاہیے والے تو چلے آ اللہ اے جتھو جتھو آئے نے انہ دا آنا قبول فرمالا میں تنوار تھیواں میں منوار تھیواں میں تنوار تھیواں میں منوار تھیواں مدینے دے چن تو میں چنوار تھیواں ماشاءاللہ ماشاءاللہ ذرا توجہ میں چنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چننوں بھی کر کے دکھانوار دیواں میں ایسے پھول تو چمنوار دیواں میں تنوار دیواں میں منوار تھیواں مدینے دے چن تو میں چنوار تھیواں میں اولاد پینا بھائی وار تھیواں سنے بیویاں باپ مائی وار تھیواں ذرا محبت نہ کہو ہاں سبحان اللہ کو کام رکھو ٹھوس آواز رکھو اللہ اکبر توجہ میں اولاد پینا بھائی بار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں توجہ توجہ سنے بیویاں باپ مائی وار دیواں او میں سردار جگ تو او میں سردار جگ تو کون پیغمبر یا ایوہ النبیو
اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. توجہ توجہ، میں او دی جتی اتو توجہ کون پیغمبر، میں اولاد پینا بھائی وار تیوا سنے بیویاں باپ مائی وار تیوا. او میں سردار جگ تو، میں سردار جگ تو، میں جگوار دیوا. میں ایسے نبی تو وطن وار دیوا، میں ایسے نبی تو وطن وار دیوا. میں سردار جگ تو او جگوار دیوا. توجہ کرے آجے، او دی جتی اتو میں پگوار دیوا. کون؟ جناب محمد. مزہ آ جائے ذرا پھر کہو صلی اللہ علیہ وسلم. توجہ عزیزان ایمان، میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دے غلام مسلم پاک دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دے دیگر صحابہ اس جگہ تے موجود نے. ابو بکر عمر عثمان مولا علی میرے آقا اس جگہ تے یہ سارے پیغمبر دے صحابہ. حضرت ابو ہریرہ کہندے نے میں ویکھے آؤ کہ پاک پیغمبر علیہ السلام اچانک اٹھ کے نکل جاندے نے. میرے آقا کافی دیر گزر گئی ہے. ابو بکر کہیا این محمد صلی اللہ علیہ وسلم. آقا نظر نہیں آ رہے بجا کیے. میرے آقا عمر پریشان نظر آئے، حضرت عثمان غمخوار نظر آئے نے، حضرت علی اس جگہ تے بے قرار تے بے چین نظر آئے نے. میرے پاک پیغمبر علیہ السلام لاڈلا تے پیارا صحابی حضرت ابو ہریرہ کہہ رہے ہیں کہ میں اٹھیا مجلس دے وچوں آقا نو تلاش کرن لئی نکل گیا. میں چلدا جا رہا ٹردا جا رہا، جدھروں ادھروں خوشبو آؤندیاں نے انہاں علاقیاں دی طرف میں جا رہا ہوں، انہاں گلیاں بازاراں دے اندر میں جا رہا ہوں. اور مسلمانوں ذرا محبت کرنا لفظ آئے نے تے اظہار کر دیا اے جنہ گلیاں چو آقا گزر جاندے انہاں گلیاں چو خوشبو تے حلے آ جاندے. توجہ کرے آجے توجہ. بابا جی سمسام رحمت اللہ علیہ کیسی گل کر گئے نے، دل لگتا ہے محمد دے پیرا دے وچ مینوں تروئی پھرونا انہاں شہراں دے وچ. مسلمانوں میرے نبی دا شہر مدینہ ہے تے مدینے اندر جائیے تے ٹھر جاندہ سینہ ہے. اللہ انہوں ادو تک موت نہ آوے جدوں تک تیرے نبی دا شہر مدینہ نہ آوے. خلال توجہ کرنا اینا لفظاں مل اللہ دی قسم گل بڑی پیاری آئی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈ لاؤ انہاں گلیاں بازاراں تو گزردا گیا اگے جا کے ویکھیا اے بنی نجار قبیلے انصار قبیلہ اے انصاریاں دا کنبہ قبیلہ بنی نجار علاقہ. میرے آقا اس جگہ تے میرے پاک پیغمبر علیہ السلام آئے نے. میرے آقا دا صحابی لب دیا اس جگہ تے پہنچے آؤ تے میرے پاک پیغمبر علیہ السلام قبیلہ بنو نجار دے اس باغ اندر میرے پیغمبر دا پتہ چلے آؤ. حضرت ابو ہریرہ اتھے دروازہ لب دینے دروازہ لبیا کوئی نہ. اور مسلمانوں میری سرکار دا غلام اس طرح دے آؤ پنڈا دے اندر تسا
اسا کئی واری ویکھے آؤ بلکہ اس کھڑیاں والا دے اندر ٹیوبل اندر لگا ہوئے او دا کھالا باہر نکل دا او دے وچوں پانی جناب انہاں پیلیاں نو لان واسطے انج دا ایک کھالا نظر آیا ابو ہریرہ اندر داخل ہوئے نے میرے پیغمبر دیاں نظر پئی آؤ آکھے ابو ہریرہ جی آکھاں سونیا ہائے ہائے جی آکھاں سونیا گل کیے میرے پیغمبر میرے مکی متنی آکھے آؤ ابو ہریرہ کیویں آیا آکھے سونیا تہانوں بڑا لبے آئے ابو بکر پریشان عمر عثمان مولا علی پریشان نے سارے اس جگہ تے غمگین نے صحابہ دا دل آزردہ اسی نال نہیں کوئی دکھ نہ دے دے کوئی مصیبت نہ پہنچا دے پریشانی نہ پہنچا دے میرے پیغمبر آکھے آؤ ابو ہریرہ جی آکھاں سونے آؤ فرمایا میرا جوتا مبارک لا جا ہائے ہائے ابو ہریرہ نو اپنے نالین دے دیتے یہ بندہ کہنا میری پگڑی لے جا میری مندری لے جا میرا کارڈ لے جا میرا فلاں پروف لے جا حضرت ابو ہریرہ ذرا کہو رضی اللہ مزہ نہیں آیا جے گل کرو گے تے بہت مزہ آئے گا انشاءاللہ کسے نو ہور پسند کسے نو نور پسند آج یاسر البدر المکان سیڈی سنٹر توجہ کرنا ہے نا لفظ عمل کسے نو ہور پسند کسے نو نور پسند کسے نو موسیٰ دا کوہ طور پسند پھر ذرا توجہ کرنا اور مسلمانوں کسے نو حور پسند کسے نو نور پسند کسے نو موسیٰ دا کوہ طور پسند قسم خدا دی قسم خدا توجہ اور قسم خدا دی انہا محبانو نالین پاک دی دھول پسند پھر توجہ کرنا دوبارہ عرض کراؤ کسے نو حور پسند کسے نو نور پسند کسے نو موسیٰ دا کوہ طور پسند قسم خدا دی محبانو نالین پاک دی پھول پسند آقا تو رحیم پسند آقا تو کریم پسند تیری شان دی ہے تعظیم پسند دنیا تے نام نے ایک پاسے ساکو تیرے نام دی میم پسند ساکو تیرے نام دی ساکو تیرے نام دی میم پسند ایک وار بندہ ایک وار پسند لکھ وار پسند سونے آقا دا توجہ کرے آجے ایک وار پسند لکھ وار پسند سونے آقا دا دیدار پسند سونے آقا دا دیدار پسند جتھے اتھرو صدیق دے گردے نے جتھے اتھرو صدیق دے گردے نے سانو آقا دے اور رخسار پسند کسے نو حور پسند کسے نو نور پسند توجہ کرنا ہے نا لفظ عمل جرار پسند قرار پسند جرار پسند قرار پسند صدیق دا ہے پرچار پسند جتھے زہرا ایسا رہی دیا نے جتھے زہرا ایسا رہی دیا نے سانو آقا دا گھر بار پسند تے جیڑا روزے وچ نال ہے ستا او لوگو توجہ کرے آجے تے جیڑا روزے وچ ہے نال ستا عمر دی این پسند عمر دی این پسند جنو لقب سی جنو رین ملیا اس غنی عیسیٰ کو غین پسند توجہ جتھے آقا آپ لوہاب
لایا جتھے آقا آپ لوہاب لایا جتھے آقا آپ لوہاب لایا اس علی دی ساکو این پسند نہیں سمجھ لگی توجہ دوبارہ دہرا دیا اس طرح محبت کرے آجے محبت کرے آجے جتے آقا آپ لوہاب لایا اس علی دی ساکو اس علی دے ساکو نین پسند عثمان دیوانہ سب دا ہے عثمان دیوانہ سب دا ہے ساکو حسن پسند ساکو حسن پسند حسین پسند میرا نبی میرا پیغمبر میرا آقا ابو ہریرہ لا جاؤ جوتے مبارک دے دیتے باغ جو باہر چلے جاؤ سونے جوتے کیوں لا کے جاوا نالین کیوں لا کے جاوا فرمایا ہر کسی نو پتہ لگ جائے ابو ہریرہ آیا نہیں سونے مصطفیٰ نے کلے آئے تے کھلو جو بازار اندر کھلو گئے جیڑا لنگے انہوں کہنا ہے کہ تو جنت جائیں گا تو جنت دا مہمان بڑھے گا تینو جنت دی بشارت تینو جنت دا سرٹیفکیٹ سونا نبی دے رہا ہے اور میرے بھائیوں بزرگوں عزیز دوستوں گھڑی دا وقت اگے نکل دا جا رہا ہے میں انہاں لفظات اکتفا کراں گا